تہانوں دکھاؤندے آں سارا ایہدا ارد گرد دا ماحول کی کچھ ہیگا وا، تے تہانوں پوری ویڈیو دکھاؤندے ہیراں رانجھے دربار کی کچھ ایتھے ہیگا تے کی ماحول ہیگا آلے دوالے۔ آہ دیکھو جی، بازار ہیگا، لاگے دکاناں دکوناں لگیاں نیں، جتھے تھوڑا بہتا سامان سمون رکھیا نیں، گڈیاں رکھیاں نیں تے ہور کچھ ماڑا موٹا، چوڑیاں وغیرہ، انگوٹھیاں وغیرہ، کوئی کھلونے کھلونے رکھے نیں۔ آلے دوالے ماڑی موٹی رونق لائی۔ دربار دے سامنے قبرستان ہیگا۔ اوہ سامنے دربار ہیگا، تہانوں اندر جا کے دکھاؤندے آں اندر کی نظارہ ہیگا وا۔ آلے دوالے قبراں ایہدیاں ہیگیاں نیں، قبراں دے نال ہی دکاناں دکوناں نیں، جتھے کھلونے وغیرہ رکھے نیں ماڑے موٹے، تھوڑی بہتی رونق لائی ایہناں نے۔ اندر جان توں پہلاں اپنی چپلاں چُپلاں جمع کراؤنیاں پیندیاں نیں۔ ایتھے چپلاں جمع کرا کے تے فیر تسیں اندر جانا وا تے واپسی آ کے فیر تسیں اوتھوں چپل لینی اے اپنی، کہ چپل کوئی چک نہ لوے دربار توں، سوری، مزار توں۔ آہ دیکھو دربار ہیگا، مزار ہیگا ہیر رانجھے دا۔ آہ دیکھو دربار ہیر رانجھے دا نظر آ رہیا۔ ایہہ ہیر رانجھا دربار آ، دونوں اکو ہی جگہ دفنائے گئے نیں۔ مطلب کہ دونوں اکو قبر دے وچ ہیگے نیں۔ تے آہ دربار ہیگا وا سارا۔ اوہ اپنا مولوی الیکٹریشن صاحب ویڈیو بنا رہے آ۔ دربار ہیگا ہیر رانجھے دا ایہہ آلا، دونوں اکو جگہ تے دفنائے گئے نیں۔ کیا بات اے یار، محبتاں سچیاں نیں۔ جے سچیاں محبتاں ہون تے فیر ایداں ہوندی اے۔ کیا بات اے۔ ہن اسیں جا رہے آں اندر، اندر جا کے ماحول دیکھدے آں کداں دا ہیگا وا۔ چلو چلدے آں اندر۔ آہ دیکھو جی، سامنے قبر ہیگی آ رانجھے دے تے ہیر دے، دوناں دے اکو قبر دفنائے گئے نیں۔ آہ چوڑیاں نیں، اوہ تھلے اوہ پئے نیں چراغ چروغ تے لوکی ایتھے آ کے منتاں منتاں منگدے نیں۔ تے آہ اپرلے چھت تے ہے نیں، لوکاں نے بڑی کھپ پائی ہوئی سی کہ یار بارش آوے تے پانی اندر نہیں آؤندا ہیگا۔ میں تاں بندے نوں پچھیا، سامنے آہ چندہ چندہ اکٹھا کر رہیا، میں اوہنوں پچھیا، اوہ کہندا کہ بارش آوے تے پانی اندر آؤندا وا، ایہہ نہیں کدی ہویا کہ پانی اندر نہ آوے، پانی اندر آؤندا ہی آؤندا۔ تے آہ تختی لکھی، سارا کچھ لکھیا ایہدے اپر۔ آہ چراغ ہیگے نیں، لوکی بالدے نیں، کوئی منت منت لوکی منگدے نیں تے ایتھے آ کے فیر اپنے دعا دعا کردے نیں۔ ہن اسیں آ گئے آں باہر۔ ایہہ باہر دا ماحول ہیگا۔ آہ باہر گلیاں گلیاں ہیگیاں نیں، ایدھر دی مزار دے باہر دیاں گلیاں۔ ایہہ تے ہن دیاں گلیاں نیں، جدوں اوہناں دے وقت دے وچ، ہیر رانجھے دے وقت دے وچ پتا نہیں کس طرح دیاں گلیاں ہونیاں، جنگل ہی ہونا وا۔ تے میں کہیا چلو تہانوں دکھا داں آلے دوالے دیاں گلیاں۔ آہ دربار دے باہر کچھ ماڑی موٹی لگدا رونق رونق لگ گئی آ۔ اوس دور دے وچ تے کوئی شے نہیں ہونی اے، مطلب کہ ایہہ تے جنگل ہی ہونا مینوں تے لگدا۔ ایہہ کیہڑا اج دی گل اے، پتا نہیں کئی صدیاں دی گل ہیگی آ۔ ہالے وی دو تن دکاناں ہیگیاں نیں، چھوٹی جیہی چکی اے، ایتھے آٹا اوٹا پیسدے نیں تے لاگے لوگے۔ گل کریا کرو، عشق عشق گھٹ ہی اج کل تے گرمی بہت آ۔